السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں، تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جیہدے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ رج اوہناں دا نظارہ لینے آں۔ جے تنویر توں دیون جوگا نہیں کجھ لوکاں تائیں، جے تنویر توں دیون جوگا نہیں کجھ لوکاں تائیں، لکھ اوہناں لئی شعر کہ ایہہ وی نیکی اے اک سائیں۔ لکھ اوہناں لئی شعر کہ ایہہ وی نیکی اے اک سائیں۔ سدا عبوری دور چ بھلیا ایہو کجھ ہوندا اے۔ سدا عبوری دور چ بھلیا ایہو کجھ ہوندا اے۔ کچی رت دی توڑا کھوہی توں نہ گھابر جائیں۔ کچی رت دی توڑا کھوہی توں نہ گھابر جائیں۔ بے شک تیری ہانڈی روٹی سانجھی اے یا وکھری۔ بے شک تیری ہانڈی روٹی سانجھی اے یا وکھری۔ لکھ سوادی ہووے کوئی شے، حصیوں ودھ نہ کھائیں۔ لکھ سوادی ہووے کوئی شے، حصیوں ودھ نہ کھائیں۔ کوئی بھکھ روے نہ، مولا ہر شے تینوں دیوے۔ کوئی بھکھ روے نہ، مولا ہر شے تینوں دیوے۔ کوئی بھکھ روے نہ، مولا ہر شے تینوں دیوے۔ ہر شے اتے قبضے دی نہ عادت دل نوں پائیں۔ ہر شے اتے قبضے دی نہ دل نوں عادت پائیں۔ قسمے ماں دی ککھوں کوئی کدے غریب نہیں جمیا۔ اپنی ہمت وچ امیرت ہوندی سدا سدائیں۔ اپنی ہمت وچ امیرت ہوندی سدا سدائیں۔